یا سید یا رحمت للعالمین کیا نمرود نے بابل میں جب دعویٰ نمرود نے بابل میں جب دعویٰ خدائی کا جہاں میں مشیوا ہو گیا جب خود اندھیرا کفر نے ہر سمت پھیلایا اندھیرا کفر نے ہر سمت پھیلایا تو ابراہیم مبعوث فرمایا تو ابراہیم کو اللہ نے مبعوث فرمایا۔ سب تعریفاں سب حمداں اس وحدہ لا شریک دی ذات بابرکات واسطے جس نے تمام اس کائنات کو پیدا فرمایا، لا تعداد بے حد و حساب، ہدیہ درود و سلام امام الانبیاء تاجدار بطحا شافع روز جزا احمد مجتبی جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وآصحابہ وبارک وسلم آپ دی بارگاہ مقدس مطہر منور بے کس پناہ دے اندر عقیدت پھل محبت ہار سلام دے گڑے دے عرض کرنے تو بعد نہایت ہی واجب الاحترام احباب ذی وقار مہمانان گرامی اہل محلہ عاشقان مصطفیٰ صلی اللہ علیہ وسلم، ماہ ذی القعدہ آج پہلا جمعۃ المبارک ہے۔ حج اور قربانی دے دن ماشاءاللہ شروع ہونے والے ہیں، اور آج دے خطبہ جمعہ دے اندر اس پاک ہستی دا ذکر کرنا ہے، جد الانبیاء شیخ الانبیاء حضرت سیدنا ابراہیم علی نبینا علیہ الصلاۃ والتسلیم، آپ کا ذکر پاک انشاءاللہ کرنے کی سعادت حاصل کر رہے ہیں۔ حضرت سیدنا ابراہیم علیہ السلام اللہ کے اوپر برگزیدہ چنے ہوئے پیغمبر نے کہ جنہ کی نسل وچوں میرے رب نے 40,000 نبیاں کو پیدا فرمایا۔ آج کوئی کسی مسجد کا بانی ہوگے انتظامیہ ہوگے تو لوگ اس کو قدر دی نگاہ نال ویندے نے، آندے یار فلاں بندہ اللہ کے گھر دا خادم ہے، متولی ہے۔ جس ہستی دا ذکر اساں کرنا ہے، اللہ نے اپنے کعبے دا انہاں نوں متولی بنایا۔ حضرت سیدنا ابراہیم علیہ السلام آپ جس دور وچ پیدا ہوئے نے،
کفر تے شرک دا اندھیرا چھا چکیا ہے. آپ جان دیو جنہوں ظلم دیاں آندیاں چل جان، بربریت اندھیرے چھا جان، اس وقت پھر نور دا اجالا بھی ہوندا ہے. کفر تے شرک نمرود دی صورت اندر ہے، اجالا تے روشنی حضرت ابراہیم علیہ السلام دی صورت اندر ہے. اللہ کریم نے حضرت سیدنا ابراہیم علیہ السلام کو ازمائشاں دے اندر، امتحانات دے اندر بے شمار مرتبہ ازمایا تے پرکھیا. بالآخر فرمایا وَاتَّخَذَ اللَّهُ إِبْرَاهِيمَ خَلِيلًا، اے سونیا اساں تینوں مقام محبت وچ اپنا دوست بنا دیا. ابراہیم دا لفظ معنی ہے مہربان تے نرم دل. ابراہیم علیہ السلام دی طبع جڑی ہے او دے اندر مہمان نوازی، محبت تے بردباری اللہ کریم نے رکھی ہوئی سی. حضرت سیدنا ابراہیم علیہ السلام آپ کی آمد کو پہلے اس کائنات اندر چار بادشاہ ایسے گزرے نے جنہوں اللہ نے پوری ہفت اقلیم دی بادشاہت عطا کی تھی. دو مسلمان نے، دو کافر نے. مسلمانوں نے جو حضرت سیدنا سلیمان علیہ السلام اور سکندر ذوالقرنین، اسلام کے اندر انہوں اللہ نے بادشاہت عطا فرمائی. تے کفر دے اندر بخت نصر بادشاہ ہویا ہے. تے نمرود بن کنعان بن سام بن نوح، حضرت نوح علیہ السلام کی اولاد بھی چنے. انہوں بھی اللہ تعالیٰ نے ہفت اقلیم دی بادشاہت عطا فرمائی. گرامی قدر حضرات، 400 سال گزر گئے نے حکومت کرتے ہیں نمرود نو. ایک دن رات ستا تے خواب ویکھیا، آسمان فلک تے ایک ستارہ نور دا طلوع ہوا ہے. یہ دی روشنی نال چاند تے سورج ماند ہو گئے نے. صبح اٹھ کے اپنے دربار دے نجومیاں نو خواب سنائی. انہاں تعبیر دسی کہ تیری حکومت دا خاتمہ ہونے والا ہے، تیرے دن گنے جا چکے نے. اس نور دے اجالے تو مراد ہے اللہ دا کوئی سونا نبی دنیا پہ ہونے والا. انہیں کہ آیا تے نہیں، انہیں کہ حالے تک تے کوئی نہیں آیا. کہنے لگا مردم شماری بھی کر لو تے منصوبہ بندی بھی کر لو تے نس بندی بھی کر دیو تے مرد عورتوں جدا بھی کر دیو، لیکن میرا رب فرماندا ہے لِيَقْضِيَ اللَّهُ أَمْرًا كَانَ مَفْعُولًا. اللہ فرماندا جس کام دا میں ارادہ کر لواں وہ پھر کام ہو کے رہے گا. جس کام دا رب فرماندا میں وہ کام ہو کے رہندا ہے. گرامی قدر حضرات، بڑی کوشش کر لی نمرود نے، پر ایک دن ایسا آیا نمرود کے دربار میں نجومی سر جھکا کے بیٹھے نے. انہیں آکھیا جی تو ہم کی ہوئے ہے؟ انہیں آکھیا بادشاہ جی تو خواب ویکھی سی نا وہ تعبیر پوری ہوندا ویلا آ گیا. تعبیر پوری ہوندا ویلا آ گیا. انہیں آکھیا جنیاں عورتوں بچہ پیدا ہونے والے انہوں قتل کر دیتا جائے، مردوں عورتوں کو جدا کر دیتا جائے.
گرامی قدر حضرات، اس وقت اعلانات ہو گئے اللہ کی شان ہے۔ سیدنا ابراہیم علیہ السلام کے باپ کا نام ہے طارق۔ کی نام ہے؟ طارق۔ ماں کا نام ہے اوفا۔ اے قرآن پاک کا جو ذکر ہوتا ہے ابراہیم علیہ السلام نے اپنے باپ آزر کو آکھیا وَإِذْ قَالَ لِأَبِيهِ آزَرَ أَتَتَّخِذُ أَصْنَامًا آلِهَةً انی اراکا وقومکا فی ضلال مبین، کہ میں تو انہوں کھلی گمراہی میں دیکھ رہے ہیں۔ تمام مفسرین دا بالاتفاق فیصلہ ہے کہ آزر تو مراد ابراہیم علیہ السلام دے چاچا نے، باپ نہیں۔ وہ دی وجہ ہے اہل سنت و جماعت عقیدہ ہے 1,24,000 انبیاء کموں پیش آئے نے، کسے نبی دے بھی ماں باپ مشرک تے کافر نہیں، سارے مومن ہیں، سارے۔ علامہ قاضی عیاض شفا شریف کے اندر آپ نقل فرماتے حدیث نبی پاک علیہ السلام کی، میرے آقا فرماتے ہیں میرے باپ آدم علیہ السلام تو لے کے میرے باپ عبداللہ تک، میری اماں حوا تو لے کے میری ماں آمنہ تک، میری نسل کے اندر جنہیں باپ آئے نے وہ بھی پاک نے، جنہیں ماما آئی نے وہ بھی پاک نے۔ میں پاک پشتہ میں جو آیا، پاک پتنہ میں جو آیا، پاک رحمہ میں جو آیا۔ گرامی قدر حضرات، یہ صرف عقیدہ اہل سنت و جماعت ہے۔ بوتل خراب کر کے بیٹھو، کسی کو بوتل پلا دو یا چائے کی پیالی خراب کر دو، کسی نے پوچھو مسئلہ بھی ابراہیم علیہ السلام دے ابا جی دے بارے تھوڑا کوئی خیال ہے، اور نہ کرنا تسی تے انہاں دی گل کردے ہو، سی تے نبی پاک دے ابا جی میں کوئی نہیں مانتے۔ تے میں کیا پھر ٹھیک ہے کہ تسی انہاں نو نہیں مانتے تے سی تانوں بھی بولو میرے نبی کو، میرے نبی کی شان کو جو مانتے نہیں وہ جان لے کہ ہم بھی انہیں بولو۔ گرامی قدر حضرات، تو ابتدائی باتوں سے ایک دو عرض کرنے والیاں کہ ماں کا نام ہے اوفا، باپ کا نام ہے طارق۔ اللہ کی شان و بیلا پھر قریب آیا ہے۔ نمرود کہنے لگا میں میلاد نہیں ہوں دینا، میں نبی دا میں نبی دا میلاد معلوم ہویا، میلاد رکھنے والے بڑے پرانے آندا میں نبی دا میلاد نہیں ہون دینا۔ پروردگار عالم نے حضرت اوفا رضی اللہ تعالیٰ عنہ دے دل اندر اس بات کا خیال پیدا کر لیا۔ مفسرین نے اختلاف دے نال دو روایتاں بیان کیتیاں نے، پہلی روایت ہے آپ دے مکان وچ طے خانہ ہے، دوسری روایت ہے مکان تو باہر ایک غار ہے، آپ دی والدہ ماجدہ غار دے اندر چلیاں گئیاں، او بیڑا قریب آیا، او مقدرہ والا بیڑا قریب آیا تے قسمت والیاں گھڑیاں قریب آیا۔ حضرت اوفا دے بدن مبارک وچوں حضرت سیدنا ابراہیم علیہ السلام کا میلاد ہو گیا۔ اللہ دے نبی سیدنا ابراہیم علیہ السلام اس کائنات اندر آ گئے، جنہوں اللہ دے نبی آئے نے، آپ جس کار اندر آئے نے، نبی دے نور دی برکت نال ساری گاری روشن ہو گئی، نبی دے آن دی برکت نال ساری گاری روشن ہو گئی ہے۔ میرے پیارے آقا دا جدو میلاد ہوئے، حضور دی آمد نال پوری کائنات ہی روشن ہو گئی ہے۔ جس گار میں ابراہیم نبی آئے نے، انہاں دی آمد نال غار نور نال نور ہو گئی ہے۔ جدو امتی دی قبر وچ میرا سونا نبی آئے گا تے امتی دی بھی قبر روشن ہو جائے۔ اللہ دے نبی ابراہیم علیہ السلام دی آمد ہوئی تے کی ہویا؟
غار بولو غار نور والا نور کی غار روشن ہو گئی. انہیں آخیا میں میلاد نہیں ہون دینا, میں نبی دا میں میلاد نہیں ہون دینا. بڑے مرد قتل ہو گئے, بڑیاں عورتاں قتل ہو گئیاں, منصوبہ بندیاں نس بندیاں جدا کر دیتا, مرد عورت نہ ملے, گھراں دے اندر پیرے آ گئے نے. پھر میرے رب دی شان وے ہر دم روے لیکن ماں دی گود جدو نبی آیا پتر تے آم پوچھ کے ویکھ لو کسے نوں تے پتر تے ماں باپ دی اکھاں دی ٹھنڈک ہوندے نے. جڑا ابراہیم علیہ السلام ہون گے کنے کو حسین تے ماں جبین ہون گے جنہاں دی پیشانی وچ نور مصطفیٰ پیا چمکدا ہوئے گا. ماں نوں بڑا چاء چڑھیا, بڑی خوش ہوگی, بجا کی اولاد ماں باپ دی اکھاں دی ٹھنڈک ہوندی ہے. حضرات میرے ایک بھائی بیٹھے نے, بڑے سال گزر گئے, انہاں دا بیٹا دنیا تو چلا گیا علی. ایک دن میں فون کر کے پوچھیا جمعہ پڑھن کیوں نہیں آئے؟ کہندے نے میں بیٹے دیاں قدماں وچ بیٹھا ہویا, میں قبر تے باندھی بیٹھا ہویا, مینوں خیال آیا اے پتر مٹھے حضرت یعقوب نبی دے یوسف نبی دے قصے قرآن اندر نہیں. حضرت یحییٰ علیہ السلام تے زکریا علیہ السلام دیاں محبتاں قرآن دے اندر نے. کدی قرآن کھول کے دیکھنا, حضرت لقمان حکیم اپنے پتر نو بٹھا کے وصیتاں پہ کر دینے. کدی سورت ابراہیم دا مطالعہ کر, کدی سورت قصص دا مطالعہ کر, کدی سورت الانبیاء دا مطالعہ کر, کدی سورت العراف دے انعام دا مطالعہ کر. اللہ دے نبی ابراہیم علیہ السلام اپنے پتر اسماعیل منا دیاں پہاڑیاں تے بٹھا کے پتر نال گلاں پہ کر دینے. پتہ لگا اے باپ تے پتر دا رشتہ میرے رب نے بڑا عجیب بنا چھڑیا. رشتہ ایک بڑا عجیب قسم ہے. اولاد دی محبت رب نے جانوراں دے دلاں وچ بھی رکھی. جب کسی چڑیا دے گھونسلے جادو پا کے رکھا, انہیں شور نہ مچایا بات. حضرت اوفا چولی وچ پتر راضی دی ہوئیاں پر خیال آیا نمرود بے ایمان نے مارن دا حکم دیتا ہے تے میں ان کی کراں امانت. سوچی پہ گئی, پتر نال پیار کیتا, پھر اللہ دی سپرد کیتا, غار میں بٹھا کے نا. حضرت اوفا جب باہر نکلی ہے نا,
ایک پتھر غار دے اگے آیا، حضرت عوفہ سوچی پہ گئی دل کرے تے دیہڑی بعد آواں، نو بعد آواں، پتر نو ویکھن آواں تے میں آواں گی تے یہ پتھر کیویں ہٹے گا؟ پتھر بس خیال ہی آیا میری بندی پریشان نہ ہو، جڑا رب اتنا مہربان ہے غار دے اگے پتھر رکھ سکدا ہے، وہ پراں بھی آپ ہی کر سکدا ہے، پراں بھی۔ حضرات ذرا توجہ فرماؤنا، سیدنا ابراہیم علیہ السلام اللہ دے نبی آپ غار دے اندر نے ماں اللہ دی سپرد کر کے ٹر گئی، آواز ہے یہ ساڑھے ذمہ لا دی پریشان آئے ہوئی۔ حضرت عوفہ جدو غار وچوں باہر نکلیاں، آواز ہے جبریل یا اللہ کی حکم ہے، فرمایا جلدی جاؤ نا مانت ساڑھے سپرد ہو گئی ہے، اس غار دے اندر جاؤ، یا اللہ کی کرا، فرمایا نبی دی انگل انہاں دے منہ وچ داخل کر دے، قیامت تک آنے والے بچیاں واسطے سنت بن جائے گی۔ حضرت جبریل علیہ السلام اس غار دے اندر آ گئے، آپ حیران ہو گئے، کبھی غار ثور اندر، کبھی غار حرا اندر، کبھی جبل احد اندر، کبھی جناب خیبر دیاں غاراں دے اندر، کبھی مکے تے مدینے دے اندر، کبھی مصر دے بازاراں اندر، کبھی کنان دے کھماں دے اندر، یہ جبریل کتھے کتھے آندا ہے پیا، کبھی ایوب نبی دے تالاب اندر، یا اللہ میں سدرہ دا راہی ہاں، میں لاہوتی پرندہ ہاں، میں 600 پراندہ مالک ہاں، 7 لاکھ نبیاں دا صحابیاں، 4 آسمانی کتاباں دا حافظ ہاں، یا اللہ کدی غاراں وچ، کدی کھوواں وچ، کدی اندھیرے کوڑیاں دے اندر، میں کتھے کتھے جا رہا ہوں؟ فرمایا جبریل جتھے میرے محبوباں دا ڈیرا ہے، اوتھے ہی تیرا پھیرا ہے، جتھے میرے محبوباں دا اوتھے میرا تیرا۔ میرے بھائی بیٹا برخوردار ذیشان بڑا بیمار ہے، دعا کرو اللہ شفا عطا فرمائے۔ گرامی قدر حضرات، میرا بھائی عمران اللہ نے کاروبار میرے بھائی نے انہاں نو بھی عارض ہے، اللہ کریم انہاں نو بھی صحت کلی عطا فرمائے۔ گرامی قدر حضرات توجہ فرمانا، آپ دی والدہ دا دل کیتا پتر نو میرا ماں ملنا ہے، ادھر پابندیاں لگیاں نے، پر کسی نو کنوں کن بھی خبر آپ نے آ کے ویکھیا، پریشان سن، پتہ نہیں کچھ پیتا بھی ہے سو کے نہ، جدو آ کے ویکھیا نا تے ایک انگل وچوں شہد پہ مل دے، ایک انگل وچوں دودھ پیا مل دے، آواز آئی قادر میں ہاں، ان اللہ علی کل شیء قدیر، میں ہاں، میں جو چاہواں کر بسم اللہ، جو چاہواں۔ حضرات ذرا توجہ فرماؤ، سیدنا ابراہیم علیہ السلام دی بچپن کیویں پئی گزر دی، میں سیرت یا کتاباں وچ پڑھیا عام بچہ جنہ ایک ہفتے دے اندر پرورش حاصل کردا ہے، نبی ایک دن دے اندر کردا ہے، عام بچہ جنہیں مہینے وچ پرورش حاصل کردا ہے، نبی ایک ہفتے دے اندر کردا ہے، عام بچہ ایک سال اندر جنہیں پرورش حاصل کردا ہے، حضرت ابراہیم علیہ السلام ایک مہینے وچ پہ کردے نے۔ وجہ کی سرد ذمہ داریاں پڑیاں نے، آپ نے دین دا بڑا کام کرنا ہے۔ ابراہیم علیہ السلام نے جنہوں اکھ کھلی ہے، آپ دا جسم مبارک توانا طاقتور، آپ کے جسامت لحاظ نال صحت مند تے خوبصورت، اللہ دے نبی نے شانہ بڑیاں مقام بڑا تے ماں نے دامن تھلے چھپا کے ابراہیم علیہ السلام اپنی بستی دے اندر آندا، نالے بستی وال ویندے نے تے نالے سوچ دے نے، جنہ کو میرا پتر حسین کائنات اندر کسے ماں دا پتر ہونا ہی نہیں۔ اتنا سونا کسی بچہ ہو سکتا ہی نہیں۔ دن گزرتے گئے، حضرت سیدنا ابراہیم علیہ السلام نے ویکھیا تے اپنی اماں نال گلاں کر لگ پے، اماں جی میرا خدا کون ہے؟ فرمایا بیٹا تیرا خدا تیرا باپ ہے، بسم اللہ۔ فرمایا میرے باپ دا خدا کون؟ عقل کیوں نہ دا خدا،
نمرود آپ تو مراد چاچا اے جی انہوں دا خدا کون ہے؟ بسم اللہ اللہ تعالیٰ برکت فرمائے گرامی قدر حضرات انہوں دا خدا کون ہے؟ آپ دی والدہ نے منہ میں ہاتھ رکھیا تے فرمایا بیٹا خاموش ہو یہ رات پوے تے ستارہ چمکے تے آخر اے ساڈا خدا ہے ستارہ ڈوب جائے تے فرمایا خدا تے ڈوبدا کدی فلما رأى الشمس بازغة قال هذا ربي کدی فلما رأى القمر کدی چند کدی سورج کدی ستارے بالآخر ابراہیم علیہ السلام نے فرمایا نہیں ماں یہ ساڈے خدا نہیں خدا وہ یہ جنہیں چند نو بھی پیدا کیتا ہے سورج نو بھی پیدا کیتا ہے ساری کائنات